السلام علیکم گائز، میں محمد انور، تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ 133۔ میں کہندا خوش آمدید، امید کردا سب خیر نال ہووگے۔ اج تہاڈے نال شیئر کرن جا رہے ہاں اسی اپنے دوسرے دن the routine, اور ساڈی ویڈیو دے نال لازمی جڑے رہو۔ جی گائز، اج ہے جی ساڈا سیکنڈ ڈے مہماناں دے نال۔ اج اسی بنا رہے ہاں پکوڑے۔ اج افطاری دے وچ پکوڑے تیار کر رہے ہاں جی، انشاءاللہ اللہ پاک خیر فرمائے۔ جس جس نے ساڈے نال افطاری کرنی ہووے، آ جاوے لازمی۔ ہاں بھائی، کدھر جا؟ ماشاءاللہ بھائی، نماز پڑھ کے آیا بھائی۔ چلو، تے چل پھر، میں دکان تے چلیا ہوندا میں۔ ہیں؟ کیہڑی چیز لینی؟ چیز اتے چل نا، میں لے کے آؤنا پھر، اتے چل۔ کنے دے آ؟ 125۔ 125 دے؟ 25 روپے دا انڈا؟ 5 5 25۔ چل پھر میں وی تینوں اج 5 5 25 والا کم کرنا پھر۔ ایہہ پہلا 100 روپیہ، ایہہ 20 روپیے، ایہہ 5 روپیے۔ پتہ نہیں اوہ گل وی اسی سادے رہے ہاں کہ یا زمانہ جدید آ گیا کہ ہن پکوڑیاں دی ریسپی بنان ڈئے ہاں تے مسز کہندی کہ وی آنڈے لے کے آؤ، وچ آنڈے وی پائیے۔ تے گائز، ساڈا مصالحہ ہو چکیا تیار پکوڑیاں دا، تے ہن ایہہ اسی برتن رکھ دتا گھیو گرم کرن لئی۔ ایہدے وچ کڈھنے پکوڑے۔ جڑے رہو ویڈیو دے نال، پھر تہانوں دکھانے آں باقی پکوڑیاں دا ماحول شحول، پھر کرنے افطاری۔ کیونکہ اصل چ ایہدے واسطے تے ہوندی ہے کڑاہی سپیشل ایہو جیہی چیزاں بناؤن واسطے، تے لیکن کڑاہی ساڈے کول ہے نہیں۔ تے اسی پھر دیسی جگاڑ، تہانوں پتہ کہ پاکستانی جیہڑے نے پھر دیسی جگاڑاں لئی تے مشہور نے۔ اسی کہیا وی چلو دیسی جگاڑ ہی چلانے آں کم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس تقریباً گھیو وی گرم ہو ہی گیا، لیکن تھوڑا جیہا اجے ہور گرم ہو لوے پھر۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، پھر اپنا ہن کم ہو گیا سٹارٹ، ریڈی۔ ساڈا ہن افطاری دا وی ٹائم تقریباً قریب ہی ہے۔ ٹائم ہو گیا 6 وج کے تے 15 منٹ، 6 وج کے 15 منٹ ہو گئے اور ساڈے کول افطاری the time ساڈے کول جی افطاری دا ٹائم ایہہ ہے جی، ساڈے کول افطاری the time رہ گیا جی 21 منٹ۔ مقدس، او لے، توں میرے کپڑے بھیوندا پیا ایں۔ لو جی، ایہہ ویکھو جی، بھانجی ماشاءاللہ شاور دے نال کھیڈے لگی۔ آئی بچ کھڑو، میرے سارے کپڑے گلے ہو گئے۔ ہیں؟ ہیں؟ کیہڑی شے؟ ہیں؟ ہور پانی؟ چلو پا دے بھائی، توں سارا پاؤن دے۔ مینوں پھر توں نوا ہی دے۔ ہیں؟ مینوں نوا دے پھر شاور دے نال۔ نہ، منہ چ نہ پا دے، دائی پائی ہوندی۔ منہ چ نہیں پائی دا۔ منہ چ نہیں پائی دا شاور۔ ہاں، منہ چ نہیں پائی دا۔ ہاں، مینوں نوا دے توں بس۔ تیرا بابا کتھے ستا ہے؟ آئی، آئی، آئی اوئے۔ چلو جی۔ ہیں؟ ہیں؟ کتھے چلی ہن؟ چلی ایں؟ تھلے رکھ دے، تھلے رکھ دے، تھلے رکھ دے۔ ایتھے، شاباش۔ بس، بس، سدھا کر کے رکھ نا، سدھی کر کے رکھ دے، سدھی رکھ دے، ڈگی اے تھلے، ہیں، اینوں کھلار دے، سدھی کر کے کھلار۔ ایسے۔ ہیں؟ کپڑے استری ہو گئے نیں؟ دوسرے کپڑے نہ پا، کیوں؟ دوسرے کپڑے کیوں نہ پاوے بابا؟ کل نوں نہا کے پانے۔ ہیں؟ میں کہیا کپڑے استری ہو گئے نیں؟ کنے کیتے نیں استری؟ کنے؟ اراں آ جا، اراں آ جا، اراں آ جا۔ میں نہان لگا۔ چل ادھر آ، ادھر آ بنا۔ پکوڑے ساڈے تقریباً بس فائنل ہو چلے آ۔ اک ادھا پراگا یعنی کہ رہ گیا مگر دا۔ لاسٹ ہے ہن میرے خیال، اک ہور ہو جائے گا۔ لاسٹ۔ چلو جی، اللہ پاک خیر کرے جی۔ بس افطاری the time وی ساڈے بالکل قریب ہو گیا۔ بس ایہہ کڈھدیاں کڈھدیاں بالکل افطاری the time we نزدیک اور ریڈی ہے۔ فیر اسیں انشاءاللہ افطاری کرنے آں۔ ہن گائز، ساڈے ہن نا افطاری دا بالکل، اسیں کھانا وی نال ہی تیار کر لیا۔ پکوڑے اوہ پئے ہوئے آ۔ ایہہ میرے دوست ولوں آئے، اکبر جٹ نے بھیجیا، سالن تیار ہے۔ تے اج اسیں نا کھانا اور پکوڑے شکوڑے ہر چیز اکٹھی کر لینی ہے۔ بس کی کرن ڈئی، ادھر آ، بس ادھر آ، روٹی کھائیے۔ ادھر آ جا۔ آ جا۔ کی کرن ڈئی؟ کیا بات دیکھ رہی ہے دکان پہ؟ چل آ جا، بند کر دے نا، آ جا، بہہ جا، آ جا، روٹی کھائیے۔ آ جا۔ آ ویکھ، ادھر آ، کھجور پئی آ۔ آ روٹی کھائیے۔ اجے ویڈیو دا اینڈ نہیں کیتا، اجے اک بہت مزیدار چیز اجے اینڈ تے پئی ہے، ایہہ ویڈیو دا اینڈ کراں۔ لو جی گائز، اک ہور وعدہ وفا کرن the time آ گیا۔ تہانوں کہیا سی کہ تہاڈے نال اک ہفتے بعد آئس کریم کھولاں گے تے اسیں آئس کریم اوپن کر لئی ہے۔ تے ساڈی آئس کریم دے وچ صلح والا کوئی نہیں بنیا۔ اک ساڈی سسٹر ہیپی سمال، اوہناں کہیا سی جی میں ہفتے تک آ رہی ہاں، تے چلو جی اوہناں دی طرفوں ہو گیا۔ لو جی آئس کریم اگر کوئی، ہاں جی، کی اے؟ ہیں؟ کی اے؟ آئس کریم ہے؟ ایہنوں کھول کے فیر کھاؤ نا پت، پہلے کھولو فیر کھاواں گے، ہیں؟ لو جی گائز، ایہہ ہن اسیں تے آپ خود وی کھان لگے آں اور ایتھے تہانوں باقی وی شیئر کر، تے اسیں آپ کھانے آں جی، اور نال فیر شراکت دار وی بناؤنے آں ایہدے وچ۔ واہ جی واہ جی واہ، ایہہ بن رہی ہے جی۔ آہا ہا، واہ جی واہ، ایہہ کھائے گی مقدس بلال آئس کریم۔ واہ بھائی واہ، چلو آرام آرام نال کھاؤ، چکی مار کے نا۔ چلو شاباش۔ ودھیا ہے؟ کھٹی ہے، کھٹی نہیں، مٹھی ہے۔ ایہہ چاکلیٹ ہے نا، تاں لگدی ہے۔ ہاں جی۔ چلو جی۔ بس جی۔ تسیں آئس کریم کھانا چاہو تے آ جاؤ جی، فیر اسیں کرن لگے آں شروع۔ بعد چ کوئی گلہ نہ کرے جی اسیں رہ گئے آں۔ تے باقی اج میں اپنے دوست دے گھر وی دین جا رہیا، کیونکہ اوہدا پہلے اسیں اک ڈش بنائی سی تے اوہدا رہیا سی گلہ، تے اس دا وی گلہ اسیں کرنا اج دور۔ انشاءاللہ اپنے دوست وی ایہدے وچ شراکت دار ہونا ہے، تے تہاڈی طرفوں وی سمجھو شرکت ہو ہی گئی۔ کیونکہ ہن تسیں دور دور بیٹھے ہو، اپنی دعاواں یاد رکھیو، تے میں تہانوں یاد کر کے تے آئس کریم لگا کھان۔ اوکے۔ پاپا کتھے آ؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پاپا کتھے آ؟ بھائی جان چھیتی کر بات۔ ہاں بھائی، وعلیکم السلام۔ مہر، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ ویسے ٹھیک؟ ہاں۔ رزلٹ صحیح آیا ساڈا۔ ہاں، واہ بھائی واہ۔ کتھے پاپا؟ السلام علیکم جٹ صاحب۔ او واہ بھائی واہ۔ السلام علیکم جی۔ شام لو بھائی بشر، شام لو۔ واہ، شام لو پہلے شام۔ چلیے۔ آ ڈاکو آ گئے۔ اٹھ جا گئے۔ شام لو پہلے۔ السلام علیکم۔ ہاں بھئی مریم، کی حال ہے؟ ٹھیک ہے؟ السلام علیکم۔ اور جٹ صاحب، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ہاں جی۔ ٹھیک ہے۔ میں کہیا جٹ صاحب نوں یار سپیشل دعا دینی چاہیے۔ اے لو جی فیر۔ ماشاءاللہ جی۔ اے فیر تسیں پاس ہو گئے، تہانوں آئس کریم میں کھوان ڈیا مٹھائی، جبکہ تسیں مینوں کھوانی ہے۔ تسیں پاس ہو گئے، تہاڈا رزلٹ میں فیر کل نوں انشاءاللہ نیکسٹ ولاگ چ بناواں گے فیر۔ مہر علی ماشاءاللہ اس نے تے دل خوش کر دتا آ۔ تے ایہدے تے مینوں سی، میں کہیا اس نے نا چوتھی کلاس چ ہی رہنا۔ ہاں، ہاں۔ لیکن ماشاءاللہ ایہدے تے وی اینڈ they دناں وچ محنت کیتی۔ صحیح۔ تے ایہدے تے کوئی محنت نہیں کیتی، لیکن مریم تے مینوں بڑی امید سی، لیکن مریم نے چلو اچھا، کوئی نہیں۔ تے باقی ماشاءاللہ پاس ہو گیا۔ انشاءاللہ نا تہاڈا بیٹا انشاءاللہ نیکسٹ ولاگ بناواں گے، ٹھیک ہے، مکمل ڈیٹیل دے نال۔ فیر جیہڑا نا رزلٹ کارڈ تہاڈے دکھا، رزلٹ کارڈ ملے آ نا؟ ہاں جی۔ ہاں، فیر انشاءاللہ نیکسٹ ولاگ بناواں گے تہاڈا۔ ہاں بھئی مبشر، آئس کریم کھانی فیر؟ ہاں جی۔ چلو چھیتی کرو، کھاؤ فیر آئس کریم۔ جی جناب، ایہہ ہوندا اے فیر صحیح جٹاں والا کم۔ ہیں، جٹ ویہر گیا بھائی، کہندا جی آئس کریم کیوں نہیں دتی مینوں؟ چھیتی کرو، ہنے پہلے مینوں دیو، باقی کم بعد دے وچ۔ چلو، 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 اٹھو، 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 شاباش۔ چلو، چلو، اٹھو، شاباش، اچھا بچہ، اچھا، اٹھو، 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 شاباش۔ نہ بھائی۔ اوہ ویڈیو سٹارٹ نہیں سی ہوئی۔ چل ایدھر دیکھ، ایدھر دیکھیں۔ اوئے، اوئے، ہائے۔ او، او، عجیب بنا وا چوسن دے۔ لو جی گائز، میں پہلے اک آئس کریم کھادی اپنی، اور ایہہ ہن کھان لگا دوسری تہاڈی طرف توں۔ باقی ساریاں نے کھادی اک اک، اور میں کھان لگا دو، کیونکہ میں ہن تہاڈا حصہ وی تے کھانا اے نا۔ فیر ہے گل کہ صحیح نہیں؟ کہ صحیح گل ہے نا؟ ایہہ تاڑی دا فون ہو گیا۔ فیر وی اگر کسے دا کوئی گرا ہووے، لانا چاہوے تے جی بسم اللہ۔ ہاں جی گائز، امید ہے کہ اسیں فیر اپنی آئس کریم کھادی، تہاڈے نال شیئر کیتی ہے۔ ساڈی ویڈیو تہانوں اج دی اچھی لگی ہووے، ویڈیو اچھی لگی ہووے تاں لائک کر دیا کرو، کمنٹس کر دیا کرو۔ چینل تے اگر پہلی واری ویڈیو ویکھ رہے ہو تاں چینل نوں سبسکرائب کر دیا کرو، بیل آئیکن تے کلک کر دیا کرو۔ ملدے ہاں نیکسٹ اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔